اسلام تے بادشاہ کسی دا قرض رکھدا ہی کوئی نہیں. اسی تو کدی روٹیاں ساڑھے سامنے اتنا اسلام دے دیندا اے تے انہاں نوں یقین کوئی نہیں. سنا تعذیب حاضر کے گرفتار غلامی سے بدتر ہے بے یقینی. قرآن سامنے پہ ہوئے تو بندہ کہے روٹی جی میں انگلش پڑھن نال ملنی تو پھر قرآن وہ وہی کچھ کرے گا نا. انہیں کہندے قرآن روٹی نہیں دیندا. انشاءاللہ تسی ساڑھے نال کھڑے ہو بالکل ان قریب ہے کہ حضور دا دین تخت تے آ جانا ہے. اے جڑا مرزائی نہ رکھیا نا ماہر معاشیات, اے مرزائی ساڑھے جڑے منڈے نا ماہر معاشیات مسلمانہ دے, اے مرزائی جڑا انہاں دے پیران دی خاک بھی نہیں بندا. عمران خان تینوں کتنے بندے چاہی دینے ہو جا مسلمانہ دے بچے اسی تینوں دین دیا 10 تو کتنے چاہی دین تو جلا ہویا تو جناب مرزائیاں دے منڈے اگے لے آندا انہاں وال تھک جنہوں حضور دی خاتم النبیین ہونا سمجھ نہیں آیا اس تو بڑا کائنات جاہل کہڑا ہے جناب تو کہڑے پاس امت نو لے جا رہا نا نا اسی تھک دے بھی نہیں ایسی گل ہوتے حضور دے غلام دس تینوں کتنے چاہی دین ماہر معاشیات. میں تینوں اگلی گل کرنا چھڑ دے ڈیمن دیا گلا چھڑ دے چندے دیا گلا محمد عربی دی غلامی اختیار کر آسمان بھی اپنے خزانے کھول دے گا زمین بھی اپنے خزانے کھول دے گی حضور دی غلامی اختیار کر. ایک بال گل کی تھی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لو کہنے دنیا تے شاہی کوئی نہیں لو قلم بھی تنوں مل جان گے حضور دی غلامی اختیار ہر کے عشق مصطفیٰ سامان اس بہر و بر در گوشہ دامان اس. اقبال کہندا جے کول عشق رسول ہوئے نا خشکی تے تری دی ہر نعمت دی جیب وچ موجود ہونا.